لال گھوڑے دلہیا زین چھوڑی سادے بابا میں لالا بیا جن لبے تے گنج بیٹھا دردار سیادہ دے بچڑا میں لالا بیا شام دی ملیا رو کے آدھے حسین حراز آمین کربلا پی حلیے قیامت نہیں آگئی سیادہ دے قیامت نہیں آئی یہ کو گرکا چپلے لی رہے او گھوڑے تو لہ گئے زندگی ہوگی ہو دیکھتے میں رو بیک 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 یہ کو گرکا چپلے لی رہی ہے او گھوڑے تو لہ گئے تو روپیے بے جانے کربلا غریب روائی کمال شادی دہا قدم دردہ گئے دہا قدمہ تو بعد تو روڑی طاقت ختم ہو گئی ہے سیادہ دا کے ملے بہ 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 والا اٹھی کھڑ دے والا بہ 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 والا اٹھی کھڑ دے ہو جوانا ہو جدا اٹھر تھانا دی طاقت ختم ہو گئی ہے یہ جان مہینیاں دبا تور نہیں سکتا ہر کا دیدار تور دیا دے کلام دا مرد سیادہ دے دے جواب میدہ نانے دی شکا لالا بندرہ پکڑ گی پکڑ گی پکڑ گی پکڑ گی پکڑ گی پکڑ گی آدے دے جواب میدہ نانے دی شکا لالا بندرہ بسم اللہ سیادہ دے جواب دے دے آمے اکو بلہ سیادہ دے جواب دے دے آمے وہ تیری زندگی ہوئے سیادہ دے جواب دے دے آمے میدانہ دے دی شکالا بجرا حسین سے راتے میں سیادہ دے دے جواب بسم اللہ جوانی سلامات ولیا یا فقیرا سارے کا سمار کیا دعوت ہے جوان ہے جوان حسین ادر اکبر زندگی ہے جوان حسین ادر اکبر اے بھی دیکھو رو دعوت ہے ایک نال ولیا ما بکرون وجہ ہن دیکھے میں دعا فقیر بھی نیڑے آ کھڑے شبیر بھی ابو دے یار فقیرا کون ونجائی فقیرا دے میرا کچھ نہیں اکبر دا بابا دے تیرا کچھ نہیں ترو دا کیوں بتے فقیرا دے تے جٹھا جو نہیں ہے تے دکھائی ہا کیو کیا ہا دے دے دا ہا سونا بہوا سیادہ دے یار فقیرا ہی جوان کو میں بتا گلے دا میرے نال نشانی آ رلا پہ جانے فقیر دا مطا زمین لیا گیا تیرو رو کے بیٹھا دے کہیں اجت گئے روح دا ہوا میرا بچان سے ملیان محال یادا
سيادة يار فقير جيكو تو بدلنا میں ہوں جمال دا پیوان کان کان کے دور پہ ادے میں نہیں منی با شبیر ادے کان نہ کر بد جہنم بج بو وجی دے کیا دے تے دو کان کرنے جہنم بج بو دی تو کوئی حسین سیادہ بسم اللہ دے تے دو کان کرنے جہنم بج بو دی تو کوئی حسین سیادہ دے میرے نال آدے دی هاي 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 شادي هيكا سينة يا زمان سا قيامة منارا يا حد اوخا فيو دي فيرا تري وان لگيا حسين